ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مختصر حمد و صلاۃ تو بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، با مقصد خطابات تساں احباب سن چکے ہو۔ انشاءاللہ الرحمن میرے بعد خطیب پاکستان، خطیب قرآن، قاری القرآن، برادر مکرم حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ، انہوں دا انشاءاللہ شاندار جاندار با مقصد خطاب ہو سی۔ مختصر جن وقت چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرنا چاہنا۔ دعا ہے اللہ تعالیٰ توڑا سادہ مل بہنا، سننا، سناونا، سفر کر آمنا، موسم دی شدت دے باوجود وقت کٹ آمنا، اور جنہ دوستہ نے بزم سجائیے محنت کیتی ہے، بھائی محسن قرائی صاحب، انہ دی پوری ٹیم، انہ دے معاونین، محسنین، اللہ سونا سب دی محنت، سب دی تشریف آوری، سب دی کاوش اپنی بارگاہ قبول فرماوے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید جڑے ویلے، جڑے دور، جڑے زمانے قرآن نازل تھیا، صحابہ کرام دا زمانہ ہا، نبی کریم علیہ السلام دی خوبصورت اور ختم نبوت دا زمانہ، رب تعالی نے اون وقت نبی کریم علیہ السلام دی جماعت کو، صحابہ کرام کو مخاطب کر کے ایک بات ذکر کیتی ہے
وہ بات ساڈے تواڈے متعلق ہے. اساں جڑے قیامت تک لوگ آمنن، اساں ساڈے بعد والے یا ساڈے تو پہلے جڑے گزر گئے، یعنی صحابہ کرام مکمل گزر ونجن تو بعد جتنا بھی مسلمان اہل ایمان اہل اسلام دائرہ اسلام وچ دین اسلام وچ اور دائرہ ایمان وچ داخل تھی سن، انہاں دے حوالے نال اللہ تعالی نے ایک بات صحابہ کرام کو ذکر کی ہے، چونکہ وہ ہائی سارے حوالے نال ہی واسطے وہ بات سمجھنا سارے واسطے ضروری ہے، چونکہ وہ بات ہائی تواڈے حوالے نال ہی واسطے تو کو توجہ نال وہ بات سمجھنا انتہائی ضروری. میں سمجھنا اگر وہ بات ساکو سمجھ آ گئی، صرف سمجھن دے بدلے ساری زندگی وچوں شرک ختم تھی ویسے. اگر اساں وہ بات سمجھ گئی دی جیڑی بات رب نے ساڈے بارے تواڈے بارے اج دے دور دے مسلماناں دے بارے یا ساڈے تو بعد چاون والے دے بارے یا ساڈے تو جڑے پہلے لوگ گزر گئے ساڈے آباء و اجداد انہاں دے بارے صحابہ کرام کو جڑی بات رب نے کیتی آئی، اگر اساں سمجھ گنوں تو ساری زندگی وچوں بدعت ختم تھی ویسے. وہ بات بڑی انمول بات ہے، خوبصورت بات ہے، بڑی پیاری بات ہے، بڑی سونی بات ہے، سنہری بات ہے، عمدہ بات ہے، قیمتی بات ہے. قرآن مجید اللہ تعالی نے بڑے خوبصورت انداز فرمائے، اعوذ باللہ من الشیطان الرجیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اے نبی کریم علیہ السلام دی جماعت، اے نبی دے صحابہ اصحاب، نبی پاک دے یارو، نبی کریم علیہ السلام دی مجلس اور محفل دے ستارو، آپ دے حلقے چ بہ کے آپ دے سامنے جان نثاری کرن دے دعوے دارو، اگر تواڈے تو بعد وچ آون والے مسلمان عربی، اجمی، انڈین، پاکستانی، افغانی، بنگالی وغیرہ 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 وغیرہ، وڈے چھوٹے، کالے گورے، امیر غریب، ادنا آلہ، تو آدھے تو بعد آمان آلے اگر وہ اسلام کو ٹچ کرے سن، قرآن کو ٹچ کرے سن، ایمان دا دعویٰ کرنے دی کوشش کرے سن، تے میں رب آج چونکہ نزول قرآن دا زمان ہے، میں رب اعلان کرنا کہ او لوگ جڑے بعد آسن، اگر انہیں دا ایمان، اگر انہیں دا مزاج، اگر انہیں دا مائنڈ، اگر انہیں دا عقیدہ، اگر انہیں دا نظریہ، اگر انہیں دا دعویٰ، اگر انہیں دی سیرت، اگر انہیں دا کردار، اگر انہیں دا عمل، اگر انہیں دی زندگی، اگر انہیں دی سوچ ایویں ہوئی جیویں تساں نبی دے یاران دیئے، میں رب اعلان کرنا فقط اہتدوا، میں بعد آمڑ آلیاں کو بھی او ہدایت نصیب کرے سان جیڑی ہدایت میں رب نے تساں صحابہ کو عطا کی تھی. ایک تا یہ بات سمجھائی گئی ہے کہ صحابہ دا ایمان اللہ کو پسند ہاتھ رب نے سارے واسطے ایڈیل بنائے، یہ بات سمجھائی گئی ہے. دوسری بات یہ سمجھائی گئی ہے بعد آمڑ آلیاں کو چاہیدہ ہے او صحابہ کرام دے نقش قدم تے چلن دی کوشش کرے سن، اپنی مرضی کرے سن تا کوئی فائدہ نہیں. یہ بات بھی سمجھائی گئی. نبی کریم علیہ السلام دے اصحاب دے بارے بہت وڈی بات ہے. ایکنے بعد میں ثابت کراں صحابہ کرام دا ایمان ہا نہ ہا. نبی صحیح دی وفات دے بعد اسلام چری ہیں کائنا ری ہیں. جیڑا بندہ این آیت کو سمجھ گنے اور این پیغام کو سمجھ گنے، جو ولا بھی سوال کرے کہ بعد چونہ دا ایمان ریا یا نہ ریا، سمجھو بندہ ہی عقل کے خالی ہے. بعد آمن علیہ مسلمانہ واسطے صحابہ دے ایمان کو رب نے ایڈیل تے نمونہ بنائے
انہا مطلب ہے انہا دا ایمان بچنا ہاتھ رب نے پاہ دے چاہمڑا جے واسطے ایڈیل بنے جے انہا دا ایمان نہ رہنا ہوئے ہا صحابہ دا ایمان نہ بچنا ہوئے ہا تے اللہ وقت قیامت تک آلے لوگاں کو اللہ اے دلیل نہ دے ویا کہ بعد آلے بھی اپنا ایمان ایمیں بڑے سن جی میں صحابہ یہ تو بات سمجھ نہیں اندی جے وہ ایمان کے خالیاں انہاں دا ایمان پسند کہنا آج انہاں دا میں ایمان ثابت کرن دی کوشش کراں تے اے جڑی ساکتوں کو بات سمجھائی گئی یہی نا کیا مطلب ہے اینا مطلب واضح کہ صحابہ دا ایمان قیامت تک واسطے محفوظ مسلم راسی اور قابل دید اور قابل رشک راسی اور اللہ تبارک و تعالیٰ دی محبت دا سبب اور ذریعہ راسی یہ بات کو سمجھائی گئی ہے کہ انہوں نے کردار دی طرح نبی کریم علیہ السلام نے بھی بات دی تائید فرمائی آپ نے بھی بات سمجھائی کیونکہ قرآن مجید دی جڑیاں آیات ہیں انہوں دی تفسیر دا پہلا طریقہ ہے یفسرو بعضہو بعضا قرآن دی ایک آیت دی تفسیر بھی آیت کریں دی یا دوجا طریقہ ہے آیت دی تفسیر حدیث کریں دی نبی کریم علیہ السلام نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین راشد ہونا ثابت مہدیین ہونا ثابت یہ پورا ایک لا دسایا وینا پہ نا قانون دسایا وینا پہ جے بعد ایچ کوئی گڑبڑ تھیونی ہو ویا نا نبوت دی زبان تول ایتا قائم قیامت اصول نہ ذکر تھی ویا تھوارے واسطے میں نبی کریم علیہ السلام دی سنت ضروری ہے اور تھوارے واسطے خلفاء راشدین دی سنت ضروری ہے راشدین یعنی ہدایت یافتہ انہا مطلب ہے انہاں کو بعد اچھ کچھ نہ تھی منا انہاں دا ایمان جی میں انہاں دی زندگی اچھ محفوظ ہے انہیں انہاں دی زندگی تو بعد بھی انہاں دا ایمان لوگ کے واسطے بطور نمونہ ہے اور درہ سمجھائے تھوڑا جا اللہ تعالیٰ نے سارے واسطے بات سمجھائیے صحابہ کرام دے کردار دی طرح تھوڑا جی میرے دیکھو میں تھوڑی جی تقریر کرنی ہے تھوڑی جی گالی ڈھیر تے وقت تھوڑا لاؤنا ہے اور تمہاری مردی جتنی زیادہ توجہ کرے سو اتنی سمجھ آ سکے موسم دی بھی شدت ہے تے مہمان دا خطاب بھی سننے اللہ تعالیٰ نے فرمایا تساں ہدایت تے آونا چاہندے ہو صحابہ کرام دے ایمان دی طرح ایمان بناؤ تے نبی پاک دی حدیث آدھی ہے کہ او راشدان ہدایت یافتان انہا مطلب ہے انہا دا ایمان اللہ کو پسند ہے تے اللہ نے ایمان دے بدلے جنہ کو ہدایت دے دیتی انہا دے hidayat قرآن کریم اچ بھی اللہ نے ذکر کی تھی ہے اللہ فرمے دے ہم المحتدون اللہ دے ہدایت یافتان اور تھوڑی بات را توجہ نال کرائے صحابہ دا ایمان سارے واسطے ضروری ہے تاکہ سا کوئی ہدایت آوے انہ دی ہدایت بنے سوں تسا کوئی ہدایت آسی انہیں دا ایمان بنے سوں تے سارے وچ ایمان آسی انہیں دا راشد ہومن بنے سوں تے سارے چ رشد آسی انہیں دا کردار بنے سوں تے سارا کردار صحیح تھی سی اے او لوگن جنہ دی نماز جنہ دا لباس جنہ دی تجارت جنہ دا کاروبار جنہ دی وضاقتہ جنہ دے شادی کرن دے طریقہ کار جنہ دے جنازے پڑھاون دے انداز جنہ دے سفر جنہ دے حضر جنہ دا بہن جنہ دا لیٹن ایک ایڑی جماعت ہے جنہ دی نماز جنہ دے سجدے جنہ دے رکوع جنہ دے قیام جنہ دیا نمازاں اے تھوڑے واسطے بھی نمونین سارے واسطے بھی نمونین جدہ بھی صحابی کہیں دی بات چل دیئے لوگاں دے ذہن جب پہلی بات اندیے صحابہ دیاں باتاں سا کو نہ سناؤ نبی دیاں باتاں سا کو نہ سناؤ قرآن دیاں آیتاں سناؤ حدیثیں جو دنیا نے تبدیلی کر دیتی ہے صحابہ دے طریقے اس تبدیلی آ گئی ہے نانا میاں سا کو تاریخی روایتاں نہ سناؤ سا کو صحابہ دے حال حوال نہ سناؤ سا کو نبی پاک دیاں حدیثاں نہ سناؤ سا کو قرآن کافی ہے عجیب جیاں فلسفہ عجیب جہیں سوچے صحابہ کو اگر کٹ دیتا ونجے حدیث نہیں ران دی صحابہ کو کٹ دیتا ونجے تے سائیڈ تے کر دیتا ونجے
قرآن نہیں راندا صحابہ کو کٹ دیتا ونجے تے ساڈے پیو ماں نہیں راندے ساکو ساڈے پیو ماں دے بارے صحابہ نے دسائے نبی کریم دی حدیث دے محافظن صحابہ ساڈے تک حلال دی سمجھ صحابہ دے ذریعے آئیے ساڈے تک نماز دی سمجھ صحابہ دے ذریعے آئیے ساڈے تک روزے دی سمجھ صحابہ دے ذریعے آئیے ساڈے تک کھیر تے پانی دی سمجھ صحابہ دے ذریعے آئیے ساڈے تک اخلاق دی سمجھ صحابہ دے ذریعے آئیے صحابہ شریعت دے موافدن صحابہ نماز دے موافدن صحابہ روزے دے موافدن صحابہ زکاة دے موافدن نبی کریم مسکراونا تے صحابہ مسکراون دے موافدن نبی کریم رومنا صحابہ رومن دے موافدن نبی کریم اگر سمنا صحابہ سمن دے موافدن نبی سے جہاد کیتے جہاد دے موافد صحابہ نبی سے معراج کیتے معراج دے موافد صحابہ نبی سے لباس پاتے لباس دے موافد صحابہ نبی سے برداشت کیتے برداشت دے موافد صحابہ نبی کریم نے تہجد پڑھی ہے تہجد دے موافد صحابہ صحابہ دے بغیر نبی نہیں سمجھندا تے نبی دے بغیر رب نہیں سمجھندا صحابہ بھی ضروری ہیں تے نبی بھی ضروری ہے تے رب بھی ضروری ہے اللہ تعالیٰ نے دنیا کائنات والے کو سمجھائے نبی دے یاراں کو اپنے واسطے ایڈیل بناؤ نبی دے یاراں دے کردار کو اپنے واسطے نمونہ بناؤ اے او لوگ ان صحابی آدھے کہ کوئن پتہ ہونا چاہیے صحابی کہندہ نہ آئے صحابی آدھے کہ کوئن اکثر لوگ آدھے مولی صحابہ لائران دے ہو ایتے دسو صحابی آدھے کہ کوئن اکثر لوگیں کو پتہ ہی کہنی صحابی دی تعریف دا آتے کو آج ڈیرہ غازی خان دے شہر دے چوکے ٹر جو آئے ہو آجو گئے ہو تو آکو آج فقیر ڈسیں دے صحابی کہ کو آدھن پہلی تعریف نبی دے صحابی دیئے صحابی کو آدھن جیندہ انتخاب عرشاں والا رب آپ کر چھوڑے جے کو اللہ آپ چون چھوڑے کو صحابی آدھن میڈے آکھن نال کوئی صحابی نہیں بندا تیرے آکھن نال کوئی صحابی نہیں بندا کہیں دے آکھن نال کوئی صحابی نہیں بندا صحابی دے آکھن نال بھی کوئی صحابی نہیں بندا کوئی پتر صحابی ہوئے تے ابے کو صحابی بنا دے وے میں نہیں ہوندہ رہندا ابا صحابی ہوئے تے پتر کو صحابی بنا دے وے میں نہیں ہوندہ رہندا بیوی صحابیاں ہوئے شوہر کو صحابی بنا دے وے میں نہیں ہوندہ رہندا صحابی جڑے اون دی پہلی تعریف جیندہ انتخاب عرشاں والا رب آپ کر چھوڑے اے پہلی تعریف پلے پا تے دوجی تعریف کیا ہے صحابی کون اندران دے اللہ دے انتخاب دے بعد جیندے دل دی صفائی بھی اللہ آپ کرے جبریل کو بھی اللہ نے شامل حال نہیں کیتا فرشتے کو بھی اللہ نے اپنے نال نہیں رلایا اللہ دے میں نبی دے سارے یاران دا آپ رب نے امتحان کی دے میں اللہ ممتحنہ صحابہ کرام دے دلان دا اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی صحابی دی پہلی تعریف جے کو رب چونے صحابی دی دوجی تعریف جے دے دل دا امتحان اللہ آپ گنے صحابی دی تریجی تعریف ہے اللہ دے جڑے ویلے امتحان گن کے دے میں والوں دے دل چا ڈگری لکھن دیواری آئی ہے سند لکھن دیواری آئی ہے ریزلٹ دیوان دیواری آئی ہے میں کوئی کو ساد کے نہیں آکھیا آؤ صحابہ کو سندانے ہو صحابہ کو ریزلٹ لے ہو آپ میں اللہ نے صحابی دے دل وچ اے کوئی ورکے شرکے کوئی نہیں میری تے تختیاں شختیاں کوئی نہیں میری چاہ آگ سکتی آئی دنیا صحابہ دا ایمان ورکے تے لکھیا ہویا اے دنیا لکھ سکتی آئی صحابہ دا ایمان تختے تے لکھیا ہویا اے دنیا لکھ سکتی آئی صحابہ دا ایمان پتھرے تے لکھیا ہویا اے آپو بھی لکھ سکتے ہیں صحابہ دا ایمان چمڑے تے لکھیا ہویا اے آپو بھی لکھ سکتے ہیں اللہ دے چمڑے ایک پاسے ٹکڑے ایک پاسے کاغذ ایک پاسے میں اللہ نے جڑے ویلے صحابی دے ایمان کو
لکھن دیواری آئیں میں صحابہ دے دل چا کھولے میں جتھو کوئی دنیا دا بندہ انہ دا ایمان کڈھن بھی چاہوے تے کڈ نہ سکے جڑا بندہ ایمان کھسن بھی چاہوے تے کھس نہ سکے ہے دل وچ ول لکھیا ہویا میں اللہ دائے کہیں دی کیا جرت ہے صحابہ دے دل چو ایمان کر چھوڑے اللہ دے آپ میں رب نے اپنے ہاتھ نال نبی دے یاراں دے دلاں تے ایمان لکھدا رہ گیا اولائک کتب فی قلوبہم الایمان نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ مقام صحابہ قاری یاسین حیدر صاحب اوکھا کام ہے سردی ہے علامن بڑا مسئلہ ہے جتی مردی بھامے نعرے ماروں تواری طرفوں جواب ہی سمجھوں کوئی گال نہیں چپ چنگی ہیں کریں حساب گنسوں توارے کے انشاءاللہ صحابیوں کو آدن جب میں والا سندہ بھی ہاں توارے کے یہ جتی تعریف ہیں میرے کو پڑھے لکھے لوگ بیٹھے ہو پہلی تعریف ہے صحابیوں کو آدن جب اللہ چونے دوجی تعریف ہے صحابیوں کو آدن جہدہ امتحان اللہ آپ گنے میرے دیکھو تے صحابیوں کو آدن جہدی تریجی تعریف ہے جہدے دل تے ایمان بھی اللہ کاتبہ کتھا کاتبہ سند بنی ہے نہیں کاتبہ دا کیا مطلب ہے کتھا اللہ دے فی کاتبہ واحد مذکر غیب دا سی گئے تے ضمیر دا مرجع لفظ اللہ دو وینا بھائے یعنی امتحان گھنن والا بھی اللہ ہے تے انہ دے دلہ میں چھے ایمان لکھن والا بھی اللہ ہے اللہ پاک فرمین دے اساں آپ ایمان لکھ چھوڑیا جتی مرضی شراباں پی وہ سادہ لکھیا ایمان نیوے مٹا سکے جتی مرضی پاگل ودے بڑھو سادہ لکھیا ہویا ایمان نیوے مٹا سکتے جتی مرضی تساں بکواساں ودے کرو سادہ لکھیا ایمان نیوے ہٹا سکتے اساں لکھے سے دنیا کائنات کو چیلنجے انہاں دے دلنا بچو ایمان مٹا دکھاؤ مرد مرتبے سو اپنے آپ کو کٹیں مرتبنے میں پر رب دا لکھیا ہویا ایمان نیوے ہٹا سکتے اللہ دے کاتبہ فی قلوبہم الایمان ابو بکر صدیق دے دل دے اتے ایمان میں رب نے لکھ چھوڑے حضرت عمر دے دل دے اتے ایمان میں رب نے لکھ چھوڑے حضرت عثمان دے دل دے اتے ایمان میں اللہ نے لکھے اللہ دے صحابہ دے دل کھلے سو سجے پاسے دیکھ سو ایمان لکھا ہویا نظر آسی کھپے پاسے دیکھ سو ایمان لکھا ہویا نظر آسی اتے دیکھ سو ایمان لکھا ہویا نظر آسی اگر دل کو تلو چاہ کے پھیرو چاہ تلے بھی لکھا ہویا ایمان نظر آسی اللہ دے میں لکھ چھوڑے ایمان جیڑا صحابہ دے ایمان تے بکواسا کرے وہ اللہ دے لکھے ہوئے ایمان دے اتے اعتراض کرے نہ پہ سمجھو صحابہ دا دشمن بعد چھے پہلے جائیں چونے اوندا دشمن ہے صحابہ دا دشمن بعد چھے پہلے اوندا جائیں امتحان کی دے صحابہ دا دشمن بعد چھے پہلے اوندا جائیں ایمان لکھ چھوڑے اللہ دے صحابی دی پہلی تعریف ہوئے او لوگو میں چوڑے صحابی کو اندی دوجی تعریف امتحان بھی میں گدے اندی تریجی تعریف صحابی دی ایمان بھی لکھ میں چھوڑے چوتھی تعریف ہے تھوڑے دلیں ویچ ایمان آوے تاول تھوڑے دل سونے لگن لگ میں راحل تے قرآن رکھ راحل سونا لگن لگ ویسی میں چنگے کپڑے پاواں کپڑے دی وجہ تو میرے جو حسنا ویسی مسجد کو پینٹ کریں پینٹ دی وجہ تو مسجد خوبصورت تھی ویسی اللہ قرآن چاہ دے
دنیا کائنات والے ہو صحابی دی تعریف ہے جڑے ویلے صحابی دے دل وچ میں رب نے ایمان لکھ چھوڑے میں وال نتیجہ کیا نکتے صحابی دے دل وچ ایمان ونجن دے بعد ایمان دی رونق کے چ اضافہ تھی گئے چلو کوئی گال نہیں لکھے سن تو نہیں ہاتھ آنکھوں ایک باری سبحان اللہ جیڑی زبان چوپ رہی میں سمجھا ہوں دے دل کو رولا ہے صحابہ دے چرچے ہومن تے تساں چادریں وچوں ہاتھ نہ کڈھو تے زبان نہ کھولو تے سردی کو لو ڈرو کیویں صحابہ دے کردار تے عمل کرن دی کوشش کرے سوں آنکھوں سارے صحابہ کرام دے دلاں وچ جڑے ویلے عرشاں والے رب نے ایمان لکھے اوے ایمان لکھے میری گال سن گن پہلے صحابی دے دل وچ جڑے ویلے رب نے ایمان لکھے میرے دل وچ ایمان آوے ایمان دی برکت نال میرا دل سونا تھی وے میرے استاد دے دل وچ ایمان آوے ایمان دی برکت نال استاد جی دا سینہ سوڑا تھی وے تے سونا تھی وے اللہ دے ذرا سوچ سمجھ کے الامی صحابی دے دل وے جلے ایمان ہے اللہ دے صحابی دے دل دی برکت نال اساں ایمان کو رونا قطع کر دیتی ہے اچیا کو سبحان اللہ مزہ نہیں آیا یار واللہ کو ایک باری سبحان اللہ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قلوبکم زینہو کیا بات ہے رب نے ونڈ کر دیتی ہے سوچ سمجھ کے علامی ذرا پارہدار چوکیدار نوکر خادم صحابہ کرام عباسی ڈیمن تے اہل حدیث صحابہ دی جمائی اور عباسی داوی محافظے صحابہ کرام کو چھینکتے نچھاوے آج الحمدللہ موجود ہے رب نے حفاظت کی تھی شریعت دے پاس بان نبی دے یاران دے ذریعے تیرے میڈے وچ حیائیے اللہ دے وال ایمت ہے رب کیا تھا ہے اللہ فرمین دے صحابہ دے دلیں چ ایمان ویندہ گئے تے دل جو سونے آن تا دل چونیے جو مائیں آن تا دلیں دی صفائی جو مائیں کیتی آئی دلیں دا امتحان جو مائیں کی دا اللہ دے نتیجہ نکھتے کوئی زبان چپ نہ راوے اگر ایمان دا مظاہرہ کرو تا تواڈی شفقت ہو سی اللہ دے نتیجہ نکھتے جو ہی صحابہ دے صدیق دے عمر دے عثمان دے علی دے حسن پاک دے حسین پاک دے معاویہ پاک دے اہل بیت سارے اتحار دے نبی دی گھر والی حضرت عائشہ دے دل وچ جڑے ویلے ایمان آئے ہن ذرا سوچ کے جواب دے بھی نہ دے سے تے تیرے اپنے ایمان دا مسئلہ ہے اللہ دے اسا صحابہ دے دل وچ ایمان لکھن دے بعد ڈٹھے سے ایمان بکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون یہ دیکھو میں سننا تو آپ کو انشاءاللہ قرآن صحابی حکومتن جندہ انتخاب کون کرے یار اللہ دا نا تھا کنے سارے صحابی حکومتن جندے دل دا امتحان کون گھنے اللہ صحابی حکومتن جندے دل دے اتے ایمان کون لکھے صحابی حکومتن چوتھی بات صحابی حکومتن جندے دل چ ایمان لکھی جن دے بعد اللہ ایمان کو رونق جا بخشے اور ذرا پنجویں بات تے غور کر نبی دے یار دی کیا تعریف ہے صحابہ کوئی میں عام نگاہ نال نہ ڈٹھا کر صحابہ مانن شریعت دا ذرا پنجویں بات تے غور کر صحابی دی تعریف کیا ہے صحابی کہہ حکومتن تیرا مسئلہ ہے میرا مسئلہ ہے میرے کے غلطی تھی
تھی سکتی ہے تواڈے کے بھی غلطی تھی سکتی ہے اساں غلطیاں خطاویں دا پتلا ہیں صحابی کے بھی غلطی تھی سکتی ہے مولانا عبداللہ سلفی سے فرمینے بیان صحابہ معصوم نہیں ہوندے لیکن جڑی اگلی گال کی تینے او حال نہیں میں دسیں دا بات اچ دسے سا کیونکہ میرے پنجویں پوائنٹ دی بات آئی انہیں دی بات کہ میں کو ساری تقریر ذہن چاہیے ذرا غور کر صحابی دی پنجویں تعریف ہے تو غلطی کریں تیری غلطی دا کوئی پتہ نہیں اللہ معاف کرے یا نہ کرے میری غلطی دا کوئی پتہ نہیں اللہ معاف کرے یا نہ کرے میرے استاد دی غلطی دا کوئی پتہ نہیں اللہ معاف کرے یا نہ کرے زید بکر فلانا وہ وغیرہ وغیرہ سادہ کوئی پتہ نہیں اللہ معاف کرے یا نہ کرے اللہ تعالیٰ فرمے دے صحابیوں کو آدن اگر اندے کے غلطی تھی ونجے تے میں اللہ انہاں کو دنیا دی زندگی دے اندر انہاں دیاں خطاواں معاف کر دینا رانا میں اللہ انہاں دے گناہ معاف کر دینا رانا میں اللہ انہاں کو دنیا جب بخش دیتے صحابی کے جیڑی مسٹیک تھی وے میں اللہ نے معاف کر دیتے صحابی کے جیڑی غلطی تھی وے میں اللہ نے معاف کر دیتے صحابیوں کو آدھیں دی پنجویں تعریف ہے کہ جے کو اللہ دنیا جب معاف کر دے وے بولو کیا کر دے وے معاف کر دے وے نعرہ تکبیر نعرہ تکبیر قاری بنیامین عابد صاحب بھائی انس عبدالکریم صاحب محترم خالد محمود اظہر صاحب نعرہ تکبیر قاری یاسین حیدر صاحب ماشاءاللہ تبارک اللہ مقامی ساتھی سٹیج دیاں کرشاں اگر چھوڑ دے ون نا جڑے نوجوان ہیں تو بہتر تھی اسی مہمانے کو موقع دے ایویں جگہ سجے کھبے بھی دوست بائے سکدن سٹیج دے اتے بغیر کرسی دے بھی بڑی رونق لگ سی انشاءاللہ خطیب پاکستان مولانا قاری بنیامین عابد صاحب ماشاءاللہ تبارک اللہ اسادے نوجوان قائد محترم جناب بھائی انس عبدالکریم صاحب امیر جماعت امیر محترم امیر ضلعی امیر مرکزی جمعیت اہل حدیث ڈیرہ غازی خان فضیلت الشیخ مولانا خالد محمود اظہر صاحب حافظ اللہ اور اسادے پیارے بھائی محمد اکرم سیال صاحب اور دیگر ماشاءاللہ تساں دے دے پہ بھائی شکیل صاحب پینتری بلاک تھوں اور باقی جماعتی ساتھی رونق لگی پی ہے ماشاءاللہ اللہ تعالیٰ سب کو برکت دے اللہ تعالیٰ مولانا محمد حسین مدنی صاحب محترم قاری بنیامین عابد صاحب دے بھائین وہ بھی الحمدللہ تشریف فرما باقی علماء بھی تشریف فرما اللہ سب کو جزائے خیر دے ساری جماعت دے محسن سارے محسن تھوڑے محسن پورے وسیب دے محسن پورے پاکستان دے محسن ہی آنکھوں تا مبالغہ نہیں فضیلت الشیخ محترم مکرم ڈاکٹر سینیٹر حافظ عبدالکریم صاحب حافظ اللہ اے انہاں دے لائے ہوئے بوٹے مساجد والالحمدللہ والمساجد رونقاں دروس خطبات بیانات کلاساں والمساجد دی خبر گیری اللہ تعالیٰ انہاں کو جزائے خیر دے وے اے اج دیاں رونقاں انہاں واسطے صدقہ جاریہ اے بطری بلاک دی مسجد ہوئے شہر دیاں کافی مسجداں انہوں نے تگو دو کر کے تعمیر کروائیں فضیلت الشیخ مولانا قاری عبدالرحیم کلیم صاحب نے تبلیغی پروگرام الحمدللہ انہوں نے آغاز کیتا اللہ نے آج اہل الحدیث کو ڈیرہ غازی خان رب نے عزت بھی بخشی ہے تقویت بھی بخشی ہے یہ اللہ تعالیٰ دا فضل ہے اللہ دی رحمت ہے کیونکہ اللہ دے فضل نال ساری دعوت کھری ہے بھائی جان عقیدہ سادہ کھرا ہے دعوت ساری کھری کدیں کہیں نال دغا نہیں سکیتا دھوکا نہیں سکیتا اساں کدیں کہیں کو کوئی غلط رستہ نہیں دسایا سٹیج لگدن سپیکر منگوائے ویدن اخراجات کیتے ویدن مقصد صرف ایک ہوندے کہ تمام اپنے کو دوستیں کو ساریاں کو آنکھوں بھئی اللہ تعالیٰ دے قرآن نال جوڑ ونیو یا جناب نبی کریم علیہ السلام دے فرمان نال جوڑ ونیو سمجھ آئیے نہیں ہے آج دی گفتگو وچ 5 باتاں میں تو آگو کیتین صحابہ کرام دے بارے پہلی بات صحابی حکم آدن جے کو رب چونے دوجی بات صحابی حکم آدن جہاں امتحان بھی اللہ آپ گنے اور
تیجے نمبر تے صحابی حکم آدن جہندے دل تے ایمان بھی اللہ آپ لکھے، اور چوتھے نمبر تے صحابی حکم آدن جہندے دل وچ ایمان آون نال ایمان دے حصوں نے چیز آفا تھی وے، اور پنجویں بات ہے صحابی حکم آدن جے کو رب اندی زندگی اچ بخش دے وے، جے کو رب زندگی اچ بخش دے وے۔ حاتب بن ابی بلتا دا جڑے ویلے مسئلہ بنیا ہا، چٹھی لکھی آنے مشرکین مکہ دو، نبی کریم علیہ السلام نے وہ چٹھی حضرت علی پاک دے ذریعے منگوائی آئی، چٹھی نبی پاک تک آئی آئی، پتہ لگے بھی چٹھی حضرت حاتب بن ابی بلتا نے لکھی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ، حضرت عمر رضی اللہ عنہ تلوار کٹ کے آدن سونا جے اجازت ہوئے تے حاتب دی گردن نہ لہا دے ماں، اے جڑی وڈی گال سادہ راز سادی بات چٹھی اچ لکھی سی تے مکے دے مشرکین کو دسی سی، ہے سالے اچ نمازاں پڑھ دے ایمان دا دعویٰ گردن نہ لہا دے ماں۔ سنو ڈیرہ غازی خان آلے ہو، میرے نبی کریم نے حضرت عمر کو تلوار چامن دے بدلے اچ کیا جواب دیتا؟ آپ نے فرمایا عمر کیا تے کو پتہ نہیں کہ حاتب بن ابی بلتا بدری صحابی ہے؟ کیا تے کو پتہ نہیں حاتب بن ابی بلتا بدری صحابی ہے؟ تک پتہ کہیں نہیں؟ جی پتہ ہے۔ تے اے بھی تے کو پتہ ہو سی کہ جیڑے نبی دے یار جنگ بدر اچ رمضان دے روزے دی حالت اچ گرمی دی شدت اچ جنگ لڑیاں تے شریک تھیان، رب نے انہاں ساریاں کو معاف کر دیتے، رب نے انہاں ساریاں کو۔ تو ساں کہ تقریر مکیندہ پر تھوڑی چھانتے بدھو ذرا۔ پنجویں بات کہ صحابی کو آدن جے کو رب کیا کر دے وے، بولیں دے نہیں وے، رب کیا کر دے وے، رب معاف کر دے وے۔ چھویں بات ہے میں کو بھی نہیں پتا، تو آپ کو بھی نہیں پتا، نمازی کو بھی نہیں پتا، حاجی کو بھی نہیں پتا، سخی کو بھی نہیں پتا، عالم کو بھی نہیں پتا، تہجد گزار کو کہ پتہ نہیں رب سارے تے راضی ہیں یا نہیں۔ تے صحابی کے کو آدن جہندی زندگی ہے اللہ انہاں تے راضی ہو گیا ہوئے، راضی ہو گیا ہوئے، راضی ہو گیا ہوئے۔ حالانکہ اللہ تعالیٰ دا کہیں نال راضی ہونا یہ دنیا دے نعمتاں وچوں نہیں بلکہ جنت دے نعمتاں وچوں ہے، تے معاف کر دے ہونا یہ بھی آخرت دے معاملات وچوں ہے۔ اللہ آخرت دے معاملے کو معاف کرے سی، اللہ نے دنیا صحابہ کو معاف کر دیتے تے اللہ دنیا صحابہ تے راضی ہوئے۔ اللہ نے کہیں دا نا نہیں گدا، اللہ نے ہم ضمیر ذکر کر کے نبی کریم دے سارے یاران دے بارے رب نے اعلان فرمائے۔ اللہ فرمائے دے راضی اللہ عنہم ورضوا عنہ، صحابیوں اندے جندے تھے اللہ راضی ہے۔ ڈیرہ غازی خان والے اپنی شراب اپنے کے رکھ، اپنا پاگل پن اپنے کے رکھ، اپنی جہالت اپنے کے رکھ۔ میں تیرے کے طالب علم تھی کہ پوچھ دا جیڑے بندے تے رب راضی ہو گیا ہوئے تے کو کہیں جرت دیتی ہے ان صحابی تے تبرہ کرنا دیا۔ میں تیرے کے پوچھ دا جیڑے صحابی کو رب نے دنیا چ معاف کر دیتا ہوئے تے کو کہیں اجازت دیتی ہے ان دے ڈڈے کڈھن دی تے ان دے عیب تے ان دیا ختم ڈسن دی۔ صحابی دا جڑا عیب ہے، صحابی دا عیب اللہ نے معاف کر دیتے، اللہ نے درگزر کر دیتے۔ غلطی تھی گئی ہے، مسٹیک تھی گئی ہے۔ حضرت امیر معاویہ میرے نبی دے یارن، حضرت امیر معاویہ کاتب وحی ہیں، حضرت امیر معاویہ خال المومنین۔ خال المومنین دا معنی ہے تیرے میرے ماموں لگ دین۔ انہاں دی جڑی بھین آئی سیدہ ام حبیبہ وہ نبی کریم دے گھر آئی، اللہ دے نبی دی بیوی آئی تے نبی دیاں ساریاں بیویاں ساجاں تو آجاں مامائن وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں ساجاں ماما تے انہاں دے جڑے بھراؤ سارے ماموں ہوئے۔ حضرت امیر معاویہ خال المومنین، امیر معاویہ نبی کریم علیہ السلام دا اتنا پیارا صحابی ہے، آپ نے
حضرت امیر معاویہ دے بارے دعاواں کی جن اللہم علمہ الکتاب والحساب واقع العذاب مسلم شریف دا حوالہ ہے اللہ میرے یار معاویہ کو شریعت دا علم عطا کر میرے یار معاویہ کو اے دین دا نالج دین دا علم دے تے حساب بھی دا آسان کر تے اللہ کو عذاب کے بھی محفوظ کر میرے نبی دی زبان پہ ہل دیے تے حضرت معاویہ دا ذکر پیا ہوئے اللہم جعلہ ہادیا و مہدیا وحد بہی صحیح بخاری دے الفاظ اللہ میرے یار معاویہ کو ہدایت یافتہ بنا تے میرے یار حضرت معاویہ کو ساری دنیا دا رہبر بنا تے میرے یار معاویہ کو اللہ انہ دے ذریعے وقت لوگاں کو ہدایت عطا کر ایک واری نماز وتر ایک رکعت پڑھی نے ایک واری امیر معاویہ نے نماز وتر ایک رکعت پڑھی ہے ذرا تھوڑا جیاں توجہ کرے سے جیڑے ویلے پتہ لگے ایک مجلس ہے ایک رکعت پڑھی نے وتر دی تے اتھا حضرت ابن عباس دا غلام بھی موجود آئی انہا دا جڑا غلام آئی او ابی ملیکہ آئی جیڑے ویلے کو پتہ لگے کہ جناب نے ایک وتر پڑھیے لگے گئن حضرت عبداللہ بن عباس کے گئن آکھنے میں آپ چشمدید گواہ ہاں حضرت معاویہ نے وتر دی ایک رکعت پڑھی ہے صحیح بخاری ہے کتاب المناقب ہے باب ذکر معاویہ ہے حدیث نمبر 7724 ہے تے حضرت عبداللہ بن عباس اپنے غلام کو آدن ہوئے میرا غلام دا ہو امام لے قرآن ہے فَإِنَّهُ قَدْ صَاحِبَ رسول اللہ حضرت معاویہ نبی دا گھاٹا یار ہے نبی دا ساتھی ہے نبی دے ساتھی تے اعتراض نہیں کریں دا حضرت ابن عباس دے سامنے امیر معاویہ دے وتر دی ایک رکعت پڑھن دی بات آئی ہے حضرت ابن عباس نے حضرت ابن معاویہ دا ایک گلہ برداشت ہے چپ کر یار چھوڑ دے معاملہ اے نبی دا صحابی ہے تے نبی دے صحابی دے بارے ایک رکعت پڑھے کوئی صحابی 3 رکعت پڑھے کوئی صحابی 5 رکعت وتر پڑھے کوئی صحابی 7 رکعت وتر پڑھے کوئی صحابی 9 رکعت وتر پڑھے کوئی صحابی تا ہو ابن عباس دا فتوہ تا ہو چھوڑ دے ہوئے میاں فَإِنَّهُ قَدْ أَصَابَ رَسُولَ اللَّهِ اے اللہ دے نبی دا ساتھی ہے تے اگلے حدیث دے جڑے الفاظ ہیں نا ذرا غور کر اے بھی صحیح بخاری ہے حضرت ابن عباس آدن ہوئے میرا غلام تے کو نہیں پتا انہو فقیہ قال اصحابا انہو فقیون ٹھیک کیتے نے کیونکہ وہ بہولے سمجھدارن فقیین نبی کریم علیہ السلام بھی ایک رکعت پڑھ دیں وتر دی کوئی ایک رکعت پڑھنا چاہے تھے پڑھ سکتے ہیں لیکن جیڑی گال میں دسنا چاہنا حضرت امیر معاویہ دے بارے جیڑے ویلے تبصرہ کیتا گئے تے تبصرہ روکیا گئے کہ وہ اللہ دے نبی دا صحابی ہیں تبصرہ روکیا گئے آکھیا گئے ہوں ٹھیک کیتے ہو فقیر آدمی ہے سارے صحابہ برحق سارے صحابہ مغفور سارے صحابہ دے رب راضی سارے صحابہ جنتی سارے صحابہ بخشے ہوئے سارے صحابہ دا ایمان کاملہ سارے صحابہ دی نماز خوبصورت سارے صحابہ دا جہاد خوبصورت سارے صحابہ دی زندگی خوبصورت سارے صحابہ دے عقیدے خوبصورت سارے صحابہ دے عمل خوبصورت سارے صحابہ دی وضاقت خوبصورت سارے صحابہ دا کردار خوبصورت کوئی صحابی مشرک کہنا کوئی صحابی بدتی کہنا کوئی صحابی حرام کہنا کھندا کوئی صحابی اپنی مرضی کہنا کرنا اللہ نے قرآن کریم میں فرمائے دنیا کائنات والے ہو اگر تھوڑا ایمان اگر تھوڑی نماز اگر تھوڑا کردار اگر تھوڑی سیرت صحابہ دے کردار دی طرح بن ونجے میں اللہ ہدایت نصیب کر دے سا مشکل ہے وہ ایک بندے نہ قبر تے کھڑ کے دعا کرے میں جی مولی اللہ ہی میت کو بخش سارے آکھے نا آمین تے اون دا پوتر آکھے مشکل ہے
اقبا دے پکڑیا گڑا لہی تیدا تے ابا تو زور دی آمین مر رہے آکھیاں ہوں کہ میں کو پتا نا میرے ابے دے کرتوتے دا اتھا بھاویں جتی مردی نعرے لاؤ آج تے جواب ہی گئے آج تو مشکل ہے چلو کوئی گال نہیں بات لمبی ہے تقریر بھی لمبی ہے میرا دل آ کے میں تو کو قرآن مجید دیاں ڈھیر سائیں آج ایتاں سنے ساں لیکن قاری صاحب تشریف فرمائیں چونکہ سردی دی بھی شدت ہے تے زیادہ دیر تو کوئی امتحان ہے جنہیں سے پہنے انشاءاللہ ہون تواڈے سامنے خصوصی خطاب واسطے تشریف کے نندن فضیلت الشیخ حضرت مولانا خطیب پاکستان برادر مکرم خطیب قرآن قاری بنیامین عابد صاحب آف اوکاڑا حافظہ اللہ تعالی اہلاً و سہلاً مرحبا جتنا علماء تشریف گنن سب دا شکریہ استاد محترم قاری عبدالرحیم کلیم صاحب مولانا خالد محمود اظہر صاحب شیخ الحدیث مولانا عبداللہ سبحانی صاحب بھائی انس عبدالکریم صاحب مولانا قاری عبداللہ سلفی صاحب مولانا عبدالستار بھٹی صاحب مولانا عاصم میر صاحب مولانا اسماعیل محمدی صاحب محترم زاہد قریشی صاحب اور دیگر قاری عبداللہ ابراہیم صاحب قاری رشاد عمر صاحب بھائی اکرم سیال صاحب جتنا بھی مولانا ابتسام کلیم صاحب کوئی نہ رہ گیا ہوئے تو باش کریوہ ہے اللہ صاحب